اللہ دے پاک پیغمبر نے توحید دی جدہ دعوت دیتی ہے، دعوت دے کے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے کیڑا ہے تواڈے وچوں مارکائی ہو جیاں جیڑا اس دعوت نو قبول کر گھنے توحید والی دعوت نو، چونکہ توحید والی دعوت او دعوت پوری دنیا کائنات دے سارے خزانیاں تو ود کے توجہ ہے۔ یہ اللہ دے پیغمبر نے فرمایا تو حضرت علی جلدی جلدی اٹھی کھڑے، فرمایا کہ میں قربان ونجاں، میں اس دعوت نو ہی قبول کریں نا تے تواڈی معاونت واسطے میں تیار ہاں۔ اللہ دے پیغمبر نے فرمایا علی تو بیٹھ جا، تو تے بچہ ہے تو بہ ونج۔ اللہ دے پیغمبر نے پھر فرمایا کون ہے میرا مومن بننے والا؟ حضرت علی وقت اٹھی کھلوتا ہے، اللہ دے پیغمبر نے فرمایا تو بہوانے علی۔ تریجے ویری اللہ دے پاک پیغمبر نے پھر فرمایا کون میرا مومن بننے والا ہے؟ حضرت علی وقت اٹھی کھلوتا ہے ساریاں تو پہلے۔ اس ویلے اللہ دے پیغمبر نے فرمایا علی بہوان انت اخی، او علی تو بہوان تو تا میرا بھرا ہے۔ تو کون ہے؟ تو تے میرا بھائی ہے، تو بہوان علی۔ تو اتنی محبت حضرت علی المرتضیٰ دی اللہ دی توحید نال، اللہ دے پاک باز پیغمبر محمد الرسول اللہ دے نال، تے محمد الرسول اللہ دی محبت حضرت علی المرتضیٰ دے نال ایڈی کمال درجے دی بھری ہوئی ہے۔ یہ وجہ ہے جو اللہ دے پاک پیغمبر ہجرت علی رات اپنے بستر دے اتے جے پیچھا سمایا ہے تو حضرت علی نو سمایا ہے۔ امانتاں بھی دیتیاں مارکے دے حوالے کریں اپنے بستر دے اتے اللہ دے پاک پیغمبر نے حضرت علی المرتضیٰ نو سمایا ہے تے امانتاں حوالے کیتیاں لوگاں دیاں جو انہاں نو دے دیویں۔ مقصد اے ہے گل کرن دا حضرت علی المرتضیٰ نے ہر قربانی دیتی ہے دین اسلام دی خاطر، اللہ دی توحید پیچھے، محمد الرسول اللہ دی سنت پیچھے ساریاں قربانیاں دیتیاں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے، حتیٰ کہ اللہ دے پاک بعد پیغمبر محمد الرسول اللہ نے اپنی چھوٹی بیٹی دا رشتہ تے نکاح کر کے دیتا ہے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا، حضرت علی نو دیتا ہے۔ دیتا کہ کوئی ہاں چھوٹی بیٹی دا، تے بیٹیاں کتنا ہیں اللہ دے پیغمبر دی؟ بولو شاباش، ہاں خیال کرائے ایک نہیں کتنا ہے؟ 4۔ حضرت فاطمہ نہیں بیٹی صرف بلکہ 4 بیٹیاں اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دیاں، حضرت زینب، حضرت رقیہ، اے بھی اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دیاں بیٹیاں ہیں۔ اے 4 بیٹیاں اللہ دے پاک پیغمبر دیاں تے چھوٹی جڑی ہے وہ حضرت فاطمہ ہے۔ حضرت فاطمہ دا نکاح دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے حضرت علی المرتضیٰ نو۔ اس وجہ واسطے علی اوئے گھر دے اندر تھوڑی جی گل ہو گئی، حضرت علی باہر نکل گئے، پیچھے اللہ دے پاک پیغمبر ہے، پوچھیا علی کتے؟ جواب دیتا کہ باہر گئے۔ نبی علیہ السلام تلاش کرندے گئے، ون کے ڈٹھا ہے حضرت علی مسجد نبوی دے صحن ستے ہوئے تے چہرہ جیڑا ہے مٹی دے اتے ہے۔ نبی علیہ السلام ون کے اپنے ہتھاں نال مٹی ہٹا کے اتار کے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اٹھی و ابو تراب، اٹھی و مٹی دے اتے سمن والا، اٹھی و علی کیوں اتھے ستا پیا ہے؟ او علی المرتضیٰ ہے جو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے نال ایڈا تعاون پیش کیتا اللہ دی توحید علیہ مسئلے دے نال۔ او جنگ دا موقع ویکھ لائے جڑے ویلے ایک درہ جڑا ہے خیبر دے موقع دے اتے اللہ دے پاک پیغمبر نے رات دے اندر پیشن گوئی فرمائی ہے کہ صبح سویرے کیوں جے بندے نو جھنڈا دیون
ہونا ہے، میں توحید العلم دے ہونا ہے، جو اللہ نے اس دے ہاتھ دے اتے اس درے نو بھی فتح کرا دے ہونا ہے۔ ہر کوئی رات دا اس گل دے اندر تے دعاواں دے اندر کہ او ساکو مل ونجے فضیلت تے مقام۔ صبح ہوئیے اللہ دے پاک پیغمبر نے پوچھیا ہے علی کتھے؟ یا رسول اللہ حضرت علی دیاں اکھاں خراب ہیں، اکھاں دکھ دیاں پین، اپنے خیمے دے اندر موجود۔ اللہ دے پیغمبر نے سڈیا ہے کیا ہے وہ علی اکھاں دے اندر درد ہے، اکھاں خراب ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا چلو اگاں ہو حضرت علی اگاں ہوئے۔ اللہ دے پیغمبر نے اپنی انگل مبارک نال اپنا لعاب کیتا ہے تے انجے کر کے حضرت علی دیاں اکھاں دے اندر اپنا لعاب پوا دیتا ہے۔ خود حضرت علی المرتضی فرماندے اللہ دے پاک پیغمبر نے جدا اپنا لعاب مبارک میری آنکھاں دے اندر لایا ہے، مینوں اج محسوس ہویا ہے اس تو بعد کہ زندگی اچ کدیں میریاں اکھاں خراب بھی کوئی نہ ہویاں۔ شفا دیون والا کون ہے؟ محمد الرسول اللہ دے لعاب دے اندر بھی شفا بناون والا شافی کون ہے؟ محمد الرسول اللہ شافی کوئی نہیں۔ محمد پاک دا لعاب بھی بذات خود شافی کوئی نہیں، بلکہ شافی کون ہے تے کافی کون ہے تے ہر ایک نو معافی دیون والا بھی کون ہے پیا۔ اے او مقام ہے جڑا اللہ نے دے دیتا ہے حضرت علی المرتضی نو، حتیٰ کہ حضرت علی نو اللہ دے پاک پیغمبر باہر کام واسطے بھیجیا ہویا ہے، کچھ وقت گزر گیا ہے تے حضرت علی واپس کوئی نہیں آئے۔ جلے واپس کوئی نہیں آئے اللہ دے پاک پیغمبر نے دعا کرنا شروع کر دیتی ہے، اللہم لا تمتنی حتی ترینی علی۔ اے اللہ سائیاں تو مہربانی فرماویں جداں توڑی میرا علی واپس نہ ونجے، میں اپنی اکھاں نال جداں توڑی علی نو ویکھ نہ لواں، اس وقت تک میں کو موت حتی لا تمتنی حتی ترینی علی اللہم لا تمتنی۔ اے اللہ مینو اس وقت تک موت نہ دیویں جے توڑی علی دی زیارت نہ کراں، علی نو ویکھاں کوئی نہ۔ توجہ ہے اے محبت ہائی تا ہویا ہے نا۔ ہاں ایک اے تے دوجا کیا مسئلہ سمجھ آیا؟ جے موت اللہ دے پیغمبر دے اتے بھی آ ونجے تا موت تو پچھاں ویکھنا تے سننا تے جاننا ختم۔ تا اللہ دے پیغمبر نے فرمایا کہ اللہم لا تمتنی حتی ترینی علیہ۔ تے جے موت تو پیچھا ہی ویکھن والی گل ہوندی تا پھر اللہ دے پیغمبر دعا کیوں کرے نا؟ کوئی سمجھ آئی کہ نہیں؟ اے تاں دعا کیتی ہے نا کہ بھئی موت اگر آ گئی تا پھر نہ میں علی نو ویکھ سکنا ہے تے نہ علی نال کوئی گل ہو سکڑی ہے۔ تاں اللہ دے پاک پیغمبر نے دعا کیتی کہ اللہم لا تمتنی حتی ترینی علیہ۔ کوئی توجہ ہے کہ کوئی نہ؟ اللہ اللہ توجہ کر۔ حضرت علی المرتضی دا شان بھی اونچا ہے، ایک تے صحابی رسول ہیں، دعا خلیفہ رسول ہیں، محمد الرسول اللہ دے چوتھے خلیفہ ہیں حضرت علی المرتضی۔ پھر حضرت علی المرتضی دے دو بیٹے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہما۔ اے دو بیٹے حضرت فاطمہ دے کولو حضرت علی دے دو بیٹے، وڈا بیٹا حضرت حسن ہے مگر عمر دے اندر صرف 1 سال دا فرق ہے۔ حضرت حسن 1 سال وڈے نہ تے حضرت حسین کتنا 1 سال چھوٹے۔